او احمد تبه ویل سنگا مسلین واوخت کنا احمد پوی قرآن کلام اللہ دے اللہ صفت دے غیر مخلوق دے روزانہ پی 40 کوڑے وہ سو کولے 40 کوڑے پہ وہ احمد روزانہ 40 کوڑے برداشت کرے لیکن دا حق صداقت صدای بلند اکڑا بدل نشا زمان معزز سامعین بار بار دا باچا پا در بار گے دا بیوشے حالت پہ راگے بے ہوش دا پریوتا بدل نشا دا زمان معزز سامعین دا قرآن سر عقیدت محبت دے بحق مسئلہ باندے استقامت اور ہدایت دے بالآخر امام احمد پا جیل کے پروت دے امام شافعی سے پر پس سوال جواب راہو لے احمد زما شاگرد دے زستا استاد زما پتا دا استاد یو حق دے اگدا چه زستان سواڑا ما مالا با اگی کے انکار نہ کے احمد پکم کمیس کے چتا دا پیغمبر دا عزت و ناموس دا پارا او دا قرآن کریم دا عزت و ناموس دا پارا وہ حل کر لی دی ما تا دا خپل کمیس پتو پکی را گولے گا امام احمد تا چه سوال جواب ملاو شا پا جیل کے امام احمد کمیس ویستا شاگر تے ورکا چه دا امام شاپیلا اورا سوا امام شاپیلا چه شاگر کمیس اورا سولا امام شاپیلا کا کمیس را واغستا پخپل لاس آندی وینزا اگر کمی او بچے دا امام احمد دا کمیس دا انزل و فاتش وی امام شاپی پخپل بدن را وارو لے دا برکت دا پارا او کمیس سان سر میں پوز اساتا شاگردانو تے وصیتو کا گزکالا مر شما وفات شما مالا چه کفن را کوئے کفن پزے مالا دا کمیس فغار واچوے مالا دا کمیس واغن دے دا پارا کالار پلیزت مانا تا پوسو کی چھ شاپی مالا دی سرا وڑی دی شاپی تا دنیا کے ستا یار کری دی زباور قویم کنور میں سمجھ دی تیار کری داست شاکر پہ تیار کرے چھ باچائی وقت دے سترگو کے واچو لے تا باچا پا دربار کے تا حق صداقت صدا بلند اکنا تا باچا پا دربار کے وہ حل برداشت کر جل برداشت کا ہتھکڑے برداشت میں پیڑے برداشت میں لیکن استاد دین عزت کیا لے اللہ تب اویم اللہ دا اگا شاگرد کمیس میں شپارس کے راوڑے بس دا سے شاگرد میں تیار کرے نور میں سمجھ تیار کری امام احمد پجیل کے وحل پڑھن روزانہ یوزن بادشاہ تا درباری مولیان ہوئے درباری مولیان ہوئے بادشاہ دے پوالو نبت لی گی پتشدد نبت لی گی چلو دتا لالچ ورکا اہدو منصب ورکا مال دولت ورکا شاید بدل شی امام احمد وی بادشاہ وقتو غستم پا دربار کے ماتا تسروزر یو دیرے مگتا کے خودا پا اگے کے سرزر لگیاؤ پڑا قیدل دینار پراتو اگر تم را قیمتو چنیمہ بادشاہیوا ماتے مگتا کے خودا بادشاہ آتا ہوئی چھ احمد تم زدنی ولے زم زدنی ولے امام تخپل زد پورا کے زخپل زد پورا گم احمد دا مال دولت تے ستا مگتا پروت تے والا مال دولتم ستاشا لو یا اوتو من سب بدر کم لیکن زماد عزت خیال اساتا اسماویلی قرآن مخلوق دے توے قرآن مخلوق نہ دے بس زماد عزت خیال اساتا دا مال دولت والا دا جیل نم ازاد ازا امام احمد بات کے شاگردانو تا واقعہ پیان نہیں امام احمد وی شاگردانو چھ سمرہ پا بادشاہ وقت پا جیل کے وہ حلمہ اگم رب ایوان مضبوطی دو جسم رب ایوہ حلم
اغمرا با ایمان مضبوطی دا کلا چه دا پاچای وقت پا دربار کے ما تا سرزر مقتا شو ما تا پیسی مقتا کی خو دی او داو لالچ مقتا کی خو دا امام احمد وی چه زما ایمان اڑکی دا زما پا ایمان اڑکی دور آگے زما پا ایمان کے ما تا قدشات پیدا شو ما برو کتا ما وی اللہ اس تا استقامت وقت دے اللہ اس تک لکوانی وقت دے پوالو کو ایمان مضبوطے دا نن زمان نفس دنیا اکتا دولت اکتا دینار اکتا لالچ اکتا ایمان میں اڑکے دا امام احمد دا استقامت دعا اکرا دا پاچائی وقت پتر بار کے اغس روز روتا لتا ورکرا امام احمد پاچائی وقت دا وی دا احمد ایمان تم رکم سورے لدے چھتا بھائی پدی بادشاہ اے والے احمد ایمان تمرا کمزور ہے نہ دے چھتا بھائی پدی بادشاہ او پدی لالچ والے زما اسم ایمان دے احمد ورتا ہوئے چھ قران دا اللہ کتاب دے کلام اللہ دے غیر مخلوق دے بادشاہ وقت ہوئے وہی وہ ہے بیائی پوالو شروع اکڑا چکلے اوہ وہلو وقت کے دا امام احمد رنگ مبارک متغیر شتک تور شد پریشان حالت کی پرو کتا واپس بیا لان دیو کتا الحمدللہ اویلی چاور کوے بات کی شاگردان ور کوے امام احمد صاحب ننستاسو رنگ بدلے دا پرنگ کی فرق رات لا امام احمد ور توی جلات چی وحلم زما پٹے او لگے دا پر تو داخ او لگے دا پا کم باند چھ ما لنگ تر لیو او زما لنگ لاند خویش لاند قرزی دا امام احمد ورطا وی چھ زما لنگ پا پریواتو شا ما پرو کتا اللہ کا ما سر نور سم نشتا ستاد علم نسبت تے اللہ ستاد علم نسبت تا وجنا خلق ما تا ملا وی خلق ما تا عالم دن وی اللہ کنن زمان لنگ پریوتا سبابا خلق وی اگورا دا ملا بی زدیو شوا دا ملانا دا بادشاہ پا دربار کے جامی قوتے ملانا دا بادشاہ پا دربار کے لنگ پریوتا ملانا دا بادشاہ پا دربار کے کمیس پریوتا ملانا دا بادشاہ پا دربار کے دا ملا عزت واغستیشا ربا قسم نیما دا علم نسبت تے دا ملا دور نسبت تے اللہ قذب حکی ما او پا حکا باندے و حلو تقریب پرداش کون زمان دا عزت یال اسادا رب پیر کائنات دا امام احمد کرامت کارک ننگ خود با خود پر اوقتو لگ اتڑل شا اتڑل شا زمان معزز سامعین اگا امام احمد بل آخر دا امام احمد جنازہ دا جیلا ہوا تا امام احمد جنازہ دا جیلا ہوا تا او جنازہ چا دا جیلا ہوا تا پا جنازہ کے دا عوام و عشق و محبت اگورا دا عالم دین سارا پا جنازہ کی چیلات افراد دا امام احمد جنازہ کے شرکت کرے دے او دا مظلوم مقابلہ راشی توجہ شتا بیادا حقانیت او دا سچتو او بیادا اغا زمانہ کے دا حقانیت دا رشتنے تو گواہی دا پارا اللہ رب العزت پا جنازوں پیسا توجہ شتا زانستازو پا دے نزدے وقتی یو عاشق رسول ممتاز قادری شہید حکمران پانسی ورکڑا زکاوی چھ دے قاتل دے حکمران پانسی ورکڑا چھ زکا دے قاتل دے ماوے مقتول سنمو سلمان بواسیر
سلمان بواسیر مقتول سلمان تاثیر دے کا بواسیر دے اگر سلمان توجہ اگر سلمان مقتول ہو او ددی پا قول دے قاتل ہو منگویو دے غازی ہو دے وی دے قاتل ہو ماوی ٹک دا جنازولا لگ گورا دا مقتول جنازیلا امام نہ ملاوی دا قاتل جنازیلا مکان نہ ملاوی دا شرکت کا جنازہ کا تو تمرا لویا جنازہ دادا چادا دا تمرا لویا جنازہ مسلمان دے دے مسلمان اختلاف راگے لیکن وقت تصرف کا تنکا دا حق صداقت صدای بلند اکلا اللہ رب العزت کا توحید صدای بلند اکلا دا قرآن دا عزت عظمتو بلندے دا پارا سر قربان کا یہودو چیدہ امام احمد غیرت اکتا اتل لزر یہودو دا امام احمد جنازہ کی ایمان راولا کتاب ماوتا اللہ سر ملا ہوئی چا سر ملا ہوئی چا سر ملا ہوئی سر ملا وہی اویات ساتے حملۃ القرآن اولیاء اللہ بمخدز مکک اولیاء گورے نیکان گورے پاکان گورے دا اللہ دوستان گورے آقا فرمائی اللہ فرمائی حدیث قدسی دے اللہ رب العزت پخپلا فرمائی کہ بمخدز مکک اولیاء گورے قرآن والا دا اللہ دوستان قرآن والا دا چا دوستان شاگرد وہی زما استاد اللہ دوست وہی زما والد سے اللہ دوست تعلق دار وہی زما مل کرے دا اللہ دوست شاگرد غلطی دیشی مورید غلطی دیشی تعلق دار غلطی دیشی اولاد غلطی دیشی زمن عقیدہ دا اللہ نہ غلطی گی نہ غلطی دیشی اللہ پل دوستان بھی جنی رب کائنات فرمائی قرآن والا دا چا دوستان دی من والا ہوں فقط والا اللہ قرآن والا اللہ سلام چا سرا دے علماء سر محبت اللہ سر محبت دے مفتیان سر محبت اللہ سر محبت دے دے مدرسی استاذان سر محبت چا سر محبت دے قرآن والا سر دشمنی اللہ سر دشمنی دا چا سرا پدے مجلس کے پدے میں فل کے دا سے سوچتے چا غوی زدہ اللہ سر دشمنی کو لے شم دا سے سوچتے سوچتا اللہ سر سوچ دشمنی کو لے قرآن والا سر دشمنی چا سر دشمنی دا قرآن والا سر محبت چا سر محبت دے یا ٹول جواب را کے قرآن والا سر بد دشمنی کو کہ دوستی قرآن والا سر بد نفرت کو کہ محبت قرآن والا مخالفت بکو کہ ملگر کیا بکو مدرسی جمعتوں نبا آبادو مدرسی جمعتوں نبا آبادو خانقاؤنا تبلیغی مراکز پا آبادو مجاہدین و مجاہدین و مراکز تب دعا گانے کو
الله دې په دې خبر عمل کولو توفیق نصیب کړي. واخر دعوانا.